پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج اس جنوبی ایشیا دے خطے وچ مسلمان عید الاضحیٰ عقیدت اور احترام دے نال منا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ بھی ایک اور عید بھارتی بندوقاں دے سائے وچ منا رہے ہیں۔ مقبوضہ کشمیر دے لوگ پچھلے 77 سالاں تھی بھارتی مشکلات اور جبر وچ عید مناندے چلے آ رہے ہیں۔ انہاں کو بھارتی طرف تے اس طرح دے آزادانہ طور دے اتے اجتماعات دے اتے اور عید دے اجتماعات دے اتے بھی پابندی لائی ہوئی ہے۔ بھارتی قابض انتظامیہ سر مرکزی جامع مسجد سری نگر وچ عید یا اس طرح دے اجتماعات دے اتے گزرے کئی سالاں تھی پابندی لا رکھی ہوئی ہے۔ 11 لاکھ بھارتی قابض فوج دی موجودگی وچ کشمیری عوام دا ساہ بند ہو رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے بسنیک کس طرح عید منا سکتے ہیں جد کہ کئی سارے کشمیری جنہاں کو بھارتی فوج سن گھراں تے گرفتار کر کے لاپتہ کر کے دا ہے۔ انہاں دے گھراں وچ اس طرح دے خوشی دے موقع دے اتے ماتم ہوندا ہے اور کتنے کار ایسے ہیں جنہاں دے پیارے جیلاں اور مختلف بندی خانیاں دے اندر قید ہیں، انہاں دے گھراں وچ بھی ماتم دا سما ہوندا ہے اور کتنے کار ایسے ہیں جنہاں دے چشم و چراغ بھارتی قابض درندہ صفت فوج سن شہید کر کے دے ہیں۔ انہاں دے گھراں دے اندر بھی عید والے دیہڑے ماتم ہوندا ہے۔ لہذا کشمیریاں دی حقیقی عید اس دن ہو سی جد بھارتی غلامی تھی انہاں کو آزادی مل سی۔ کشمیریاں دے واسطے عید دا پیغام اے ہے کہ فتح تک اپنی جدوجہد اس امید دے نال جاری رکھنے کی کامیابی انہاں دا مقدر ہے۔ کشمیری ہر دیہڑے قتل و گرفتاری اور بھارتی تشدد دا بہادری دے نال مقابلہ کر رہے ہیں۔ کشمیری اپنی بہادرانہ جدوجہد تھی پوری دنیا کو بھی اے پیغام دے رہے ہیں کہ انہاں دے واسطے حقیقی عید آزادی ہے۔ اس واسطے عید الاضحیٰ دا امت مسلمہ دے واسطے بھی یہی پیغام ہے کہ وہ مظلوم اور محکوم کشمیریاں دے واسطے اپنی آواز بلند کرن۔